اس ماں جی دی شرم کر۔ ضمیر ماں جی نے وی بڑی گل فیصلے والی، اصول والی کرنی اے۔ ماں جی نے وی جو تسیں بولی بولنی، اوہی اوہنے بولنی اے۔ مینوں ذلیل کیتا تسیں۔ اوئے، ماں دی گل تینوں یاد آئے گی پاگلا۔ زمین ماں ہوندی آ۔ ماں دی قدر تے زمین دی قدر اودوں ہوندی آ جدوں کول نہ ہووے۔ جنہاں دیاں ماواں ٹر گئیاں، اوہناں کولوں پچھ کے دیکھ، تے جنہاں نے زمیناں ویچ دتیاں، اوہناں کولوں پچھ کے دیکھ۔ جیہڑے کاروبار کردے آ، اوہناں دی قدر ای کوئی نہیں۔ کیہڑا کاروبار؟ زمیناں ویچ کے کیہڑا کاروبار کردے آ؟ میں کرنا کاروبار، میں شیخ صاحب نال گل ہوئی اے میری، اوہنے کہیا توں لے کے آ پیسے۔ او شیخ صاحب نے وی ساری زمین ویچ کے ہن لوکاں دیاں زمیناں وچاندا پھردا آ۔ اوہنے کیہڑا کاروبار کر لیا؟ اوہ وی لوکاں نوں ٹھگدا ای پھردا آ۔ اللہ دا شکر اے، گڈیاں تے جھوٹدا پھردا۔ او گڈیاں ساریاں رینٹ تے لئی پھردا آ لوکاں نوں۔ کنی کو دیر لوکاں نوں ٹھگی جاؤ گے؟ سارے پنڈ دیاں زمیناں وکا دیو گے؟ ماں پت ایسے گل تے لگے آ۔ میرے ماں پت دی گل نہیں ہیگی میرا بھرا، انسان بن جا۔ جے اللہ تعالیٰ نے تینوں دتی ہوئی اے نا زمین جدی پشتی، تے قدر کرو۔ پچھ کے دیکھو جنہاں کول زمیناں نہیں ہیگیاں۔